نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جدوں بھی ماہ رمضان تشریف لا کے آਉਂدا سی تو آقا علیہ الصلوۃ والسلام اپنے صحابہ نو رمضان دے آن دی تیاری کروایا کردے سن۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم صحابہ کرام نو خطبہ ارشاد فرماندے سن، رمضان دی شان دس دے سن۔ برادران اسلام، قرآن مجید دے اندر اللہ رب العزت نے رمضان المبارک دی شان نو مختلف جگہ تے بیان فرمایا۔ میں جڑی آیت مبارکہ خطبے دے اندر پڑھی، اللہ رب العزت نے ارشاد فرمایا، اس سورہ بقرہ پارہ نمبر 2 دی آیت ہے۔ اللہ نے ارشاد فرمایا، یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ نے ارشاد فرمایا کہ اے ایمان والو، تواڈے تے روزے فرض کیتے گئے نے جس طرح تواڈے تو پہلے امتاں تے روزے اللہ نے فرض فرمائے۔ حضرات ذی وقار، اللہ نے فرمایا روزے اس واسطے فرض کیتے لعلکم تتقون، تاکہ تسی پرہیزگار بن جاؤ۔ حضرات ذی وقار، اس آیت مبارکہ دے وچ سانوں 3 چیزاں دا پتہ چلیا۔ ایک یہ پتہ چلیا کہ اے رمضان دا مہینہ مسلماناں دے واسطے بہت بڑی رحمت بن کے آیا ہے، اور روزے اللہ نے مسلماناں تے فرض فرمائے نے۔ اللہ نے فرمایا، اے ایمان والو، تواڈے تے روزے فرض کیتے گئے۔ تو روزے اس مہینے دے اللہ نے مسلماناں تے فرض فرمائے نے، 3 روزے جڑے اس مہینے دے رکھنا۔ اور اگے دوسری چیز دا پتہ چلیا کہ اللہ نے صرف اے ساڈے تے ہی روزے فرض نہیں کیتے، بلکہ روزے پچھلیاں امتاں تے بھی اللہ نے فرض فرمائے سن۔ تو اللہ نے فرمایا کہ تواڈے تے روزے انجی فرض کیتے نے جویں تواڈے تو پہلیاں امتاں تے اللہ رب العزت نے روزے فرض فرمائے۔ طریقہ کار مختلف سی، روزہ رکھنے دا، افطار کرنے دا، اور کتنے کتنے دنوں دا روزہ سی، یہ طریقہ مختلف سی، لیکن روزے پچھلیاں امتاں تے بھی اللہ نے فرض فرمائے۔ تیسری چیز، اللہ نے روزے کیوں فرض کیتے؟ اللہ فرماندہ لعلکم تتقون، فرمایا کہ میں چاہنا ماں کہ جویں تو ایمان والا ہے، ایمان والا ہون دے نال نال تو متقی اور پرہیزگار بھی بن جائے۔ تو اللہ فرماندہ میں اس واسطے روزے فرض کیتے نے تاکہ تسی متقی بن جاؤ، تسی پرہیزگار بن جاؤ۔ حضرات ذی وقار، دین دے اندر جڑیاں عبادات نے، انہاں عبادتاں دے اندر کسے نہ کسے دی یاد نو باقی رکھنا مقصود ہے۔ پھر اللہ نے اس عبادت نو مسلمانہ واسطے لازم کیتا۔ مثال دے طور تے حج کرن والے لوگ میدان عرفات دے وچ جا کے قیام کردے نے، جتھے انہاں دا حج مکمل ہوندا ہے۔ مکہ مکرمہ دے اندر میدان عرفات ہے، اور ایتھے حضرت آدم علیہ السلام رکے سن۔ تو اللہ نے حضرت آدم علیہ السلام دی یاد نو اس نو باقی رکھنا چاہیا۔ اللہ نے قیامت تک دے حاجیاں واسطے اوتھے میدان عرفات دے وچ آ کے رکنا فرض فرما دیتا۔ فرض لوگ ادا کرن گے، لیکن یاد آدم علیہ السلام دی باقی رہ جائے گی۔ صفا مروہ دی عمرہ کرن والے، حج کرن والے سعی کردے نے، دوڑ لگاندے نے۔ تو حضرت اماں حاجرہ رضی اللہ تعالی عنہا دی یاد باقی رکھنا مقصود ہے کہ حضرت اسماعیل علیہ السلام جدوں بچپن دے وچ پیاس دی شدت دے نال تڑپنا شروع کیتا تو ماں صفا مروہ تے دوڑ لگائی۔ تو اللہ نے یہ ضروری قرار دیتا حج عمرے واسطے کہ تسی بھی دوڑ لگانی ہے، حالانکہ اسی پانی تے نہیں لینا ہوندا، اسی تے ساڈا اور مقصد کی ہے، صرف اللہ نے اپنی نیک بندی دی یاد نو باقی رکھیا ہے۔ حضرات ذی وقار، اسی سال بعد قربانی کرنے ہاں، تو ایک قربانی کرنا صاحب نصاب تے فرض واجب ہے، لیکن اس دے وچ حضرت ابراہیم علیہ السلام اور اسماعیل علیہ السلام دی اس قربانی نو یاد رکھنا مقصود ہے۔ تو ہر ایک عبادت دے پیچھے کوئی نہ کوئی کسی نیک نبی دی ولی دی یاد موجود ہے، جڑی اللہ نے مسلمانہ تے عبادات نو لازم فرمایا۔ حضرات ذی وقار، رمضان دے روزے اللہ نے کیوں فرض کیتے؟ کہ ساڈے میرے تے تواڈے آقا علیہ السلام
روزے اجے فرض نہیں سن ہوئے، اجے آقا علیہ السلام نے اعلان نبوت نہیں سی فرمایا، پیارے آقا علیہ السلام شروع تو ہی رمضان دے نال آقا نو بڑا پیار سی، اور نبی کریم علیہ السلام اس مہینے دے وچ بھکھیاں رہنا اور پیاسا رہنا پسند فرماندے سن، اور میرے آقا علیہ السلام جدو رمضان دا مہینہ ہوندا سی تے بھکھے بھی رہندے اور پیاسے بھی رہندے۔ اللہ نو اپنے حبیب دی اے ادا بڑی پسند آئی، اللہ نے اے حبیب دی یاد باقی رہے، مسلمانہ تے روزے بھی رمضان دے ہی فرض فرما دیتے۔ تو اے دے وچ یاد ہے مصطفیٰ کریم علیہ السلام دی کہ آقا نو اس مہینے وچ بڑا بھکھیاں رہنا اور پیاسا رہنا پسند سی۔ حضرات ذی وقار تو اے مین بیس ہے، مین بنیاد روزیاں دے فرض ہون دی۔ حضرات ذی وقار رمضان دا مہینہ اتنا افضل مہینہ ہے، حضرت مولا علی شیر خدا کرم اللہ تعالی وجہہ الکریم آپ ارشاد فرماندے نے کہ اگر اللہ رب العزت نے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی امت نو جہنم دے وچ ساڑنا ہوندا تے اللہ انہاں نو کدی رمضان دا مہینہ عطا نہ فرماندا۔ اللہ نے رمضان دا مہینہ عطا فرمایا، اور اللہ رب العزت نے دسیا کہ اے مسلمانوں میرے محبوب دے امتیوں، میرا توانو دوزخ وچ ساڑن دا کوئی ارادہ نہیں، کہ جیڑا مسلمان رمضان وچ اپنے رب نو راضی کر لوے اللہ دی بے حساب بخشش فرما دیندا ہے۔ تو اے مولا علی رضی اللہ تعالیٰ عنہ دا فرمان ہے۔ حضرات ذی وقار رمضان دی قدر پوچھنی ہے تے صحابہ کرام دی سیرت پڑھ کے ویکھو، احادیث نو پڑھ کے ویکھو کہ رمضان دی قدر صحابہ نے کنج کیتی ہے۔ کتاباں دے وچ روایات دے وچ ملدا ہے کہ جدو رمضان دا مہینہ آن والا ہوندا سی 6 مہینے صحابہ کرام رمضان دے اون دی خوشی مناندے سن، 5 مہینے پہلے خوشی منان لگ پیندے سن کہ رمضان ساڑے قریب آ رہا ہے، اور جدو رمضان جدا ہوندا سی تو غم دے وچ رویا کردے سن کہ رمضان ساڑے تو جدا ہو گیا۔ یعنی پورا سال صحابہ کرام رمضان دا انتظار بھی کردے نے، رمضان دے جدا ہون تے آنسو بہاندے نے۔ تو حضرات ذی وقار صحابہ کرام دا طریقہ کار سی، اتنا پیار۔ حضرات ذی وقار پیارے آقا علیہ السلام جدو رمضان دا مہینہ ہونا، آقا علیہ السلام نے رمضان ہون تو پہلے ہی چند دن خطبہ ارشاد فرمایا، اور آقا علیہ السلام بیان فرمایا کردے سن۔ نبی کریم علیہ السلام نے فرمایا صحابہ ان قریب تواڈے کول او مہینہ ہون والا ہے جیڑا اللہ دا مہینہ ہے۔ آقا دا فرمان ہے شعبان شہری و رمضان شہر اللہ، حضور نے فرمایا شعبان میرا مہینہ ہے اور رمضان اللہ دا مہینہ ہے۔ حضرات ذی وقار نبی کریم علیہ السلام نے فرمایا جدوں اس مہینے دی پہلی رات ہوندی ہے، حضرات ذی وقار آقا نے فرمایا اللہ رب العزت فرشتیاں نو حکم دیندا ہے جنت دے دروازے کھول دیتے جاندے نے، دوزخ دے دروازے بند کر دیتے جاندے نے۔ نبی کریم نے فرمایا رمضان دے ہر دن دے اندر اللہ رب العزت 10 لاکھ جہنمیاں نو جہنم تو آزاد فرما کے جنت عطا فرماندا ہے ہر۔ اور حضور نے فرمایا اس مہینے وچ ایک ایسی رات اللہ نے پوشیدہ رکھی ہے کہ جڑی شب قدر اور لیلۃ القدر دی رات ہے، جس دے بارے قرآن اللہ نے پوری سورت نازل فرمائی، سورۃ القدر انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر۔ اللہ نے ارشاد فرمایا اے او لیلۃ القدر دی رات جس وچ اسی قرآن نازل فرمایا، اور فرمایا انسان کی جاندا ہے کہ لیلۃ القدر کی ہے؟ اللہ قرآن وچ فرماندا ہے 1000 مہینیاں تو افضل رات ہے۔ حضور نے فرمایا او رات اس مہینے وچ آ رہی۔ حضرات ذی وقار نبی کریم علیہ السلام نے فرمایا اس طرح میرے آقا علیہ السلام صحابہ کرام نو تبلیغ فرماندے، خطبہ ارشاد فرماندے۔ آقا فرماندے کہ زیادہ تو زیادہ قرآن دی تلاوت کریا جے، نمازاں دی پابندی کرو۔ حضرات ذی وقار حضور نے فرمایا جدوں رمضان دا مہینہ جمیں رمضان دا چند طلوع ہوندا ہے مغرب دے ویلے، تو آقا نے فرمایا اللہ شیطان نو جتنے شیطان نے قید فرما دیندا ہے، اگ دیاں زنجیراں دے وچ جکڑ دتا جاندا ہے تاکہ اس شیطان جدوں مسلمان اپنے رب نو راضی کرنے دی کوشش کرن تے شیطان انہاں نو کسے گناہ والے پاسے نہ لے کے جاوے۔ اللہ شیطان نو اس مہینے وچ قید فرما دیندا ہے، جتنے شریر جن نے اللہ انہاں نو قید فرما دیندا ہے۔ اتنی عظمت والا مہینہ، اتنی شان والا مہینہ۔ حضرات ذی وقار نبی کریم علیہ السلام رمضان تو 2 مہینے پہلے جدو رجب دا چند نظر ہوندا سی، شب معراج دا چند نظر ہونا 2 مہینے پہلے رمضان تو
جویں چند نظر ہونا تے آقا نے دعا کرنی، حدیثاں وچ ملدا ہے آقا عرض کرنی اللہم بارک لنا فی رجب و شعبان و بلغنا رمضان۔ رمضان دی عظمت نو سن کے میں ویکھنے والا کدا ایمان تازہ ہوندا ہے۔ 2 مہینے پہلے حدیثاں وچ ملدا ہے نبی کریم علیہ السلام کی دعا کردے نے، اے اللہ سانو رجب دے وچ بھی برکت عطا فرما، شعبان دے وچ بھی برکت عطا فرما، اور سانو رمضان دا ویکھنا نصیب فرما۔ یعنی رمضان شریف دی عظمت ویکھو، آقا 2 مہینے پہلے دعا کردے نے، اے اللہ سانو رمضان دا مہینہ ویکھنا نصیب فرما۔ تو ایک کتنا عظمت والا مہینہ ہے۔ حضرات ذی وقار روزے کدو فرض ہوئے مسلمانہ تے؟ تو یاد رکھیا جے نبی کریم علیہ السلام تقریباً 13 سال مکے دے وچ رہے نے اعلان نبوت فرمان تو بعد، لیکن اس دوران روزے فرض نہیں سن۔ حضور علیہ السلام جدو ہجرت فرما کے مدینے آئے تو مدینے آیا دوسرا سال سی 2 ہجری، تو 2 ہجری دے اندر 10 شعبان المعظم نو پیر دے دیاڑے اللہ نے